نہایت خوبصورت۔ بھائی واہ، واہ، واہ۔ کیا بات ہے بھائی عاصم، حیاتی ہووے۔ چنگے بیری نوں بیر لگے، جو ویہڑے وٹیاں دے ڈھیر لگے۔ دوستو، ساڈے کول آخری پنج چھ شعر ہن۔ میں جنہاں نوں دعوت دین لگا، انہاں توں بعد ساڈے دوست ہن امرت جوگی صاحب، بہاول پور توں آئے ہن تے 6 فٹ دا سپ ہن، قد تاں میرے جتنا بندا ہویا۔ اور واقعی جوگی ہن۔ جناب فلک شیر نوید صاحب، انہاں نوں میں گزارش کرساں، پنجابی واسطے بڑا کم کردے پئے ہن، اک رسالہ وی دیندے نیں۔ جناب فلک شیر نوید ارم صاحب۔ کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، ماں دا جوٹھا پانی پیتا ہویا اے۔ بھائی واہ، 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 واہ۔ اڈے چیتھڑے نال برود ربا، اڈے چیتھڑے نال برود ربا۔ معذرت۔ اڈے چیتھڑے نال برود ربا، ساڈے خون دا کی انجام ہویا؟ چھٹے پئے مسیت دی کندھ اتے، کیڈا سستا کوئی نیلام ہویا۔ اڈے چیتھڑے نال برود ربا، ساڈے خون دا کی انجام ہویا؟ چھٹے پئے مسیت دی کندھ اتے، کیڈا سستا کوئی نیلام ہویا۔ سنباں نال چتھاڑدا پھرے سانوں، گھوڑا ویلے دا بے لگام ہویا۔ میرے مالکا آپ سنبھال سانوں، ساڈی پہنچ توں دور نظام ہویا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے نوید بھائی، واہ۔ عشق وہاوے شیر پہاڑوں، کھوہ محبوب گڑیندے۔ منزل پاون والے لوبھو سو سو روپ وٹیندے۔ اور لکھاں سفر نوید کٹانگے، زندگی نوں زخمیندے۔ غربت، عشق تے ہجر تراوے پباں بار نچیندے۔ غربت، عشق تے ہجر تراوے پباں بار نچیندے۔ میں اک غزل استاد محترم۔ بسم اللہ۔ کہ سانجھ سلوک دی کھا لیندے سن اوس سمیں دی روٹی۔ بھائی کیا بات، بھائی کیا بات۔ سانجھ سلوک دی کھا لیندے سن اوس سمیں دی روٹی، جیہڑے دور چ ہوندی ایسی کجھ پیسے دی روٹی۔ پیر فریدا کاٹھ دی روٹی، توں تے گلمیں بنھی۔ پیر فریدا کاٹھ دی روٹی، توں تے گلمیں بنھی۔ پیریں بکھ دے سنگل، میرے ہتھ لوہے دی روٹی۔ واہ، واہ، واہ۔ اور کاں دی چنجوں ڈگی جد بکھ مردے بالاں کھادی۔ کاں دی چنجوں ڈگی جد بکھ مردے بالاں کھادی۔ واہ۔ چھیک ہزاراں سینے کر گئی اوہ برمے دی روٹی۔ بھائی واہ، بھائی واہ۔ بکھ دے چلھے اتھرو بالے، بکھ دے چلھے اتھرو بالے، اوہلا کر کے ہتھاں۔ بکھ دے چلھے اتھرو بالے، اوہلا کر کے ہتھاں۔ ٹھڈے ساہ تے سیک کے کھادی ڈنگ گزرے دی روٹی۔ اور بستے دی تھاں موڈھے اتے گٹو چا کے منا، کچرے وچوں لبھدا پھردا اے دو ویلے دی روٹی۔ وکھرا، وکھرا رزق حلال دا ذائقہ ہور کدوں نہ آوے۔ روز نوید میں تل کے کھانا ایس نشے دی روٹی۔ استاد محترم، حیاتی پیر چنڈ بیٹھی اے راہواں تے۔ ٹنگیتے ہوئے نیں کئی منظر نگاہواں تے۔ بنا ساہ دے بشر دا روپ کس کم دا؟ بدن دے ساک مک ویندے نیں ساہواں تے۔ واہ، واہ۔ شعر اے کہ پہاڑاں چوں وہاؤنا شیر اوکھا نہیں، محبت وچ جے بن فرہاد چاہواں تے۔ کہ سجن دے مکھ تے انج جاپے پسینہ وی۔ واہ۔ سجن دے مکھ تے انج جاپے پسینہ وی، پوے شبنم جیویں کھڑدی کپاہواں تے۔ طواف ہوندے نبی دے انج ویکھنے چاہناں، طواف ہوندے نبی دے انج ویکھنے چاہناں، میرے ساہویں گھما کنگناں نوں باہواں تے۔